اور پھر صبح دی نماز بھی با جماعت ادا کر لیندہ ہے تو انج سمجھو کہ اللہ ساری رات دی نمازاں دا ثواب ہی عطا فرما چھڑ دینے۔ نماز نے سب تو پہلی چیز ہے نماز۔ قیامت والے دن جڑا پہلا سوال ہونا ہے بندے نماز دے متعلق ہونا ہے۔ نبی پاک دی حدیث سے جڑا بندہ اندے چ پاس ہویا ان دا معاملہ اگے آسان ہوئے گا، جڑا پہلے ہی سوال دے اندروں فیل ہو گیا اگے ان دا معاملہ خراب ہوئے گا۔ تو بھائیو نماز دی فکر کریا کرو، نماز دی جڑا بندہ نماز دی فکر کردا ہے اللہ پاک اندے گھر دی فکر کر لیندے نے، اللہ پاک اندے معاملات آسان فرما دیندے نے، اندیاں مشکلاں اللہ دور کر دیندے نے۔ تو جدو اسی نماز کو دور ہونے ہیں، نماز واسطے وقت نہیں نکال دے۔ بڑے بڑے علماء نے پوچھا شیخ عبدالعزیز الوی صاحب پچھلے دنوں دے اندر وفات پا گئے کہ حضرت زندگی دے اندر اتنی برکت کس طرح ہے، اتنا کام کر دیتا، اتنا پڑھا بھی دیتا، ہزاراں طلباء بھی تیار کر دیتے، بڑی بڑی حدیث دیاں کتاباں دی شروحات بھی لکھ دیتی، تیار کر چھڑی۔ تو فرمان لگے کہ جدوں دی اسی اللہ نہ تعلق بنایا، اللہ نال یاری بنائی ہے، اسی اللہ نو ٹائم پورا دینے، انہیں ٹائم دے اندر برکتاں فرما چھڑیاں نے۔ اندی نماز واسطے وقت، ذکر واسطے وقت، صبح و شام دے اذکار ضروری نے، نماز دی پابندی ضروری ہے۔ حافظ ابن قیم رحمۃ اللہ علیہ نے جڑا بندہ صبح و شام دے اذکار پڑھدا ہے نا وہ بندہ اللہ دے ذکر کرن والے بندیاں چ شمار ہو جاندہ ہے۔ کم از کم 5 وقت دی نماز اور صبح و شام دے اذکار، بلکہ وہ تو اتھوں تک لکھ دینے اگر ایک ٹائم دا کھانا بھول گئے ہو تو خیر ہے، کوئی گل نہیں، لیکن جے ایک ٹائم دے اذکار بھول گئے ہو نا تو پھر خیر نہیں۔ حاسد دے حسد تو، شریر دے شر تو، جنہ دی جناتی کولوں، جادوگراں دے جادو کولوں تسی محفوظ نہیں، تادی محفوظ ہے جے صبح و شام دے اذکار پابندی نہ پڑھو گے دے۔ تو محترم بھائیو اذکار دی پابندی کریا کرو۔ آئے دن اسی جناب جادو ہو گیا، فلانے جادو کر چھڑیا، ٹونا کر چھڑیا، تویز بات نے جی قاری صاحب میں ان کی کراں۔ اے پریشانیاں کیوں نے؟ کیونکہ اسی قرآن تو دور ہو گئے ہیں، نماز کو دور ہو گئے ہیں، ذکار کو دور ہو گئے ہیں۔ نبی پاک دی حدیث سے جڑا بندہ سورۃ بقرہ دیاں آخری آیات جڑیاں آمن الرسول بما انزل، جڑے گھر دے اندر 3 دن لگاتار 3 واری ایتاں ہی پڑھیاں جان، اللہ پاک ہر طرح دے جادو صاف کر چھڑدا ہے، ہر طرح دے جنات نو بھجا چھڑدا ہے۔ اور اسی کیوں ڈرنے پے ہیں، کیوں یہ سارے معاملات خراب ہوئے نے بھائیو؟ ان دی وجہ ہے وے کہ اسی نماز کولوں دور، قرآن کولوں دور، اذکار کولوں دور، دین کولوں دور۔ جدو اسی دین دے لاگے ہوواں گے، نماز دے لاگے ہوواں گے، قرآن دے لاگے ہوواں گے، دینداراں دی مجلس وچ بیٹھاں گے، اللہ اس ساریاں آفات، ساریاں پریشانیاں کولوں آپ ہی محفوظ فرما لین گے۔ تو لمبا چوڑا انشاءاللہ درس نہیں ہے، باجدہ یہ درس چونکہ الحدیث یوتھ فورس پنجاب دے والوں ذمہ داری سی، اور یوتھ فورس دے ساتھی ضلع قصور اور کوٹ رادہ کشن دے 2 صحباب محترم بھائی میاں لطیف صاحب دی کاوش محنت، اور انہاں دے رفقا احباب جماعت، اور مولانا محترم جناب مولانا عزیز الرحمان صاحب، اللہ پاک انہاں دی زندگی دے اندر برکت فرمائے۔ انہاں دی کاوش اور محنت دے نال اج دا یہ پروگرام رکھا گیا ہے۔ قاری عطا اللہ صاحب آف عارف والا تو تشریف فرمان ہے۔ محترم بزرگان کا نام کی ڈاکٹر انس صاحب ماشاءاللہ وہ بھی تشریف فرمان ہے، اور تسی بڑی محبت دے نال بیٹھے ہو۔ تو میں نا انشاءاللہ جدوں دی گل شروع کیتی ہے کوئی 5 منٹ ہو گئے نا مینوں، تے تہاڈا آدھا گھنٹہ ٹائم لینا، کیوں جی آدھا گھنٹہ دے دیو گے ٹائم انشاءاللہ؟ ہاتھ کھڑے کرو ہاں جنہوں نے پہلے جان دی لوڑ ہے۔ اچھا تسی سارے پہلے جان، اچھا بہرحال اللہ پاک تہاڈا بہنا قبول فرمائے۔ میں بہتا وقت نہیں تہاڈا لینا، آدھے گھنٹے انشاءاللہ باتاں کریں گے، کوشش کریں گے زیادہ باتاں ہو جان۔ تو دین واسطے نا وقت نکالنا ہی بڑی گل ہے۔ اللہ نا قیامت والے دن ایک آواز لوان گے، اے نہ جیرانی، اے نہ جیرانی، اے نہ جیرانی، میرے ہمسائے، میرے پڑوسی کتنے نے؟ طبرانی کبیر دی روایت ہے۔ تو فرشتے آکھن گے انت رب العالمین من یجاورک، اللہ تو جہانہ دا رب ہے، تیرا پڑوسی کون بن سکتا ہے؟ اللہ فرمان گئے نو مار المساجد، مسجداں چ بہن والے، دل لان والے، میرے گھراں دے اندر رونق بنان والے، جے سارے سائڈ تے کر لو انہاں سارے نو میں اپنا پڑوسی بنا لیا ہے۔ تے بھائیو جڑا وقت دین چ لگ جائے انشاءاللہ قیامت والے دن کام آنا ہے۔ جڑیاں گھڑیاں دین چ لگ جائیں، جڑا پیسہ دین چ لگ جائے، جڑی اولاد دین چ خرچ ہو جائے نا، ایک قیامت والے دن کام آن ہی جائے۔ اللہ اکبر اللہ تو بات دور نہ چلی جائے۔ میری ذمہ داری اصل پائیاں نے شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال لگائی ہے۔ صدیق اکبر رضی اللہ تعالی
عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے جلیل بڑے قریبی اور بڑے پیارے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بڑے مخلص صحابی اور توسط نے. انہاں دا نام ہے عبداللہ بن عثمان بن عامر بن عمر بن کعب بن سعد بن تیم بن مرہ بن کعب بن لؤی بن غالب بن فہر بن القرشی التیمی. حافظ ابن حجر نے الاصابہ کتاب الاصابہ فی تمییز الصحابہ ان دے اندر یہ پورا نام اس طرح درج کیتا ہے. اور چھٹی پشتے جا کے نا مرہ بن کعب تے انہاں دا نبی علیہ الصلوۃ والسلام دے نال نسب نامہ مل جاندا ہے. صدیق دا لقب نے میرے مصطفیٰ نے عطا فرمایا. صدیق بھی لقب ہے. اللہ پاک دے سونے نبی نے فرمایا جدوں احد پہاڑ تے نبی پاک گئے نا تو احد پہاڑ حرکت کرن لگ پیا, جنبش آ گئی, حرکت کرن لگ پیا. آپ نے فرمایا اثبت احد فإنما علیک نبی و صدیق و شہیدان. احد ٹھہر جا, تینوں پتہ نہیں چلیا تیرے تے ایک صدیق کھڑا ہے, ایک نبی کھڑا ہے, ایک صدیق کھڑا ہے, دو شہید کھڑے نے. اور صدیق کون سی؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی. صدیق نو ایک لقب میرے مصطفیٰ نے عتیق بھی عطا فرمائی. صحیح ابن حبان دے اندر فرمایا انت عتیق اللہ من النار. ابو بکر اللہ نے تینوں جہنم دی اگ کولوں آزاد کر چھڑیا ہے. اللہ اکبر. اللہ جہنم دی اگ کولوں آزاد ہے. عتیق. عتیق بھی لقب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا. اور انہاں دی والدہ دا نام سلمہ بنت صخر ہے. اللہ اکبر. اللہ ایک لقب جڑا ہے نا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا اتقا بھی ہے, بہت زیادہ متقی. ایک لقب اواہن بھی ہے. اور کنیت ابو بکر ہے, صدیق لقب ہے, اتقا لقب ہے, صاحب لقب ہے. یہ لقب نے ملے اللہ دی طرف تو, اللہ دی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طرف تو. اور نبی پاک علیہ السلام دی پیدائش جڑی ہوئی نا عام الفیل دے سال ہوئی, جڑے سال ہاتھیاں والا واقعہ پیش آیا ہے تسی سنیا ہوگا قرآن دے اندر علماء کولوں. تے جس سال نبی علیہ السلام دی پیدائش دا سال ہے عام الفیل, 2.5-3 سال بعد عام الفیل تو جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی پیدائش ہوئی ہے. اور بھائیو ذرا غور کر دے جانا کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک نے فرمایا جدوں میں اعلان نبوت کیتا ہے تو لوگاں نے کئیاں نے جھٹلایا ہے, کئیاں نے جناب دلائل منگے نے, کئیاں نے تصدیق کی تھی, لیکن اکثر لوگ تقریباً لوگاں نے تکذیب کی تھی یا دلائل منگے. ابو بکر وہ بندہ جنہیں چون چرا نہیں کی تھی, کوئی تصدیق نہیں منگنی. ادھروں میرے مصطفیٰ نے اعلان نبوت کیتا ہے, کلمے دا آرڈر کیتا. ابو بکر کلمہ پڑھ کے میرے مصطفیٰ دے جانثار بن جاندے نے, پاک نبی دے صحابی بن جاندے نے. اور یہ وہ خاندان ہے جنہ دے 4 صحابہ 4 پشتہ تک صحابیت دا شرف حاصل ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ صحابی فتح موقع تے اپنے باپ نو لے کے آئے, عثمان بن عامر نو لے کے آئے, ابو قحافہ نو. نبی پاک نے فرمایا ابو بکر بہتر سی تو انہوں کار ہی رہن دندہ, اللہ ترکتا ہوں کیوں کار کیوں نہیں چھڑیا سی تیرے باپ کو لاندے. حضرت ابو بکر آندے نے سونیا اس لائق سی کہ میرا باپ چل کے تو اٹھے کو لاندہ, وہ بھی مسلمان ہو گئے. یعنی ابو بکر آپ بھی مسلمان, باپ بھی مسلمان, بیٹا بھی مسلمان, بیٹے دا بیٹا بھی مسلمان. اور 4 پشتہ صحابیت دے شرف دے اگر اے اللہ نے شرف عطا فرمایا تے ابو بکر صدیق دے خاندان نو عطا فرمایا ہے. ذرا غور کر دے جانا کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. میں قربان جاواں, میں صدقے جاواں. نبی پاک نے جی ہجرت جان لگے نا, ہجرت دا سفر کر لگے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر دے گھر دے اندر آئے. دوپہر دے ویلے سر تے کپڑا بنیا تے آپ نے فرمایا کہ اللہ نے مینوں اجازت دے چھڑی ہجرت دی, کیونکہ مکے والے نے منصوبہ بنایا نبی پاک نو نقصان پہنچان دا. اللہ اکبر. اللہ دا قرآن نقشہ کھچ دے, وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. اللہ پاک دا قرآن آندہ ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نقصان پہنچان دے نہ ارادے کیتے نے, انہاں چالاں چلیاں نے. اللہ دے نبی نو معاذ اللہ قتل کر دئیے, یا حضرت نو جلا وطن کر دئیے, یا اللہ دے نبی نو قید اندر پا دئیے. وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. اللہ فرماندے نے انہاں تدبیراں کیتیاں سونے
ایک تدبیر اساں کیتی ہے واللہ خیر الماکرین اللہ بہترین تدبیر کرن والا ہے آپ فرماندے نے اللہ پاک نے ہجرت دیاں اجازتاں دے چھڑیاں نے ابو بکر نو اللہ نے نال ساتھ عطا فرما چھڑیا ہے میں قربان جاواں اللہ دے نبی ہجرت دے سفر تے نکل پے نے حضرت غار دے اندر آ گئے نے غار دے اندر میرے نبی 3 دن ٹھہرے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ پاک نے مینوں اجازت فرمایا گود میری سر مصطفیٰ دائے اوے کرانا ہی بنا لے میرے نبی آخرت دے سفر تے جاندے پے نے گود بیٹی صدیقہ دیے گود بیٹی صدیقہ دیے سر مصطفیٰ دائے اج ہجرت دا سفر گود باپ صدیق دیے سر مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر آندے نے سونیا میں تواڈیاں حفاظتاں کراں گا اللہ دے نبی نال نے ادھر کافراں نے اعلان کر چھڑیا ہے جڑا اللہ دے نبی نو پھڑ لیا ہے اسی سونٹاں دا انعام دے دیاں گے اے پیچھے چلدے چلدے کھوجی پہنچ جاندے نے حضرت ابو بکر نے نہ دے قدم دیکھ لے حضرت ابو بکر فرماندے نے سونیا اگر کافراں نے اپنے پیراں ول دیکھ لیا لو ان احدہم نظر الہ قدمی سونیا اسی نظر آ جاواں گے آپ فرماندے نے ابو بکر کیوں پریشان ہونے ما ظنوں کا یا ابا بکرن بے اثنین اللہ ثالثہما او میرا ابو بکر تیرا اندے بارے کی گمان ہے انہاں دوواں بندیاں دے بارے جنہاں نا تیجا اللہ ہے تیجا کون ہے تے جے دے نال دا اللہ اندی کنڈ لگن دیندا ہے اللہ دی قسم اللہ کنڈ نہیں جے لگن دیندا اللہ اکبر اللہ نے اتھوں بھی حفاظتاں کر لیاں ایتھے لمبے چوڑے واقعات ہوئے نے او سنانا مقصود نہیں اینج میرے مصطفیٰ نکل دے پے نے حضرت دیاں نظراں بیت اللہ تے پیاں اللہ نبی پاک دی اکھاں چوں آنسو ڈول پے آپ پتہ کی فرماندے مکہ شہر تینوں چھڑ کے جانتے میرا جی کوئی نہیں سی کردا پر تیرے رہن والے نے مینوں رہن کوئی نہیں دیتا اللہ دے نبی اکھاں چوں آنسو بہائی جاندے نے آپ روئی جاندے نے حضرت ابو بکر آندے نے سونیا اینا نہ رو اللہ دے نبی جی پیچھے کافر لگے ہوئے نے سونے اتھوں جلدی نکلنا پینا اللہ اکبر اللہ میرے نبی دیاں نظراں بیت اللہ تے لگیاں نے تے ویرا مولانا سمسام روم اپنے دل دیاں پڑاساں کڈیاں نا ارماندن نے چانداں سی دل ایتھے اوے پڑھدا نمازاں میں چانداں سی دل ایتھے اوے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردا نیازاں میں پاک خدا دے اگے کردہ نیازاں میں پر اولاد نہیں تیری اے نیک خمیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی فرماندے نے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں اوے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں چوک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیری اللہ نو معلوم ساری اے بات تقدیر دی چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی
میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام ویرا ذرا غور کردا جائیں ہجرت دا سفر ہے ابو بکر میرے مصطفیٰ دے نال نے اللہ اکبر اللہ میں قربان جاواں جنگاں دے اندر ابو بکر میرے مصطفیٰ دے نال رہندے نے اللہ اللہ اے ابو بکر کون جدیاں گوائیاں عرش والا رب دے دیندا ہے تسی آکھو گے دلیل کی سن لے مدینہ شہر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ او شہر آپ فرماتے ہیں جڑا میری مسجد نبوی چ نماز پڑھ لے اللہ 1000 نماز دا ثواب عطا فرما دیندے نے دعا کرو اللہ اتھے نمازہ پڑھن دی توفیق عطا فرمائے تے با جماعت پڑھے نا بندہ 27,000 نماز دا ثواب ملتا ہے جڑا بیت اللہ چ ایک نماز پڑھے 1,00,000 نماز دا ثواب جے تو با جماعت ایک نماز پڑھے 27,00,000 نمازاں دا اللہ ثواب عطا فرما دیندے نے بھائی جان جے ایک دن دیاں نمازاں پڑھو نا 1,35,00,000 نمازاں دا ثواب اللہ پاک عطا فرما چھڑ دے نے اللہ اکبر اللہ او مدینہ شہر تے ساری کائنات دے سردار نبی نو مکے نال وی پیار بڑا حضرت نو مدینے نال وی پیار بڑا نا اللہ اکبر اللہ مدینہ شہر نام حضرت ابو بکر نو موقع مل گیا تبلیغ واسطے یہودیاں دے کول چلے گئے نا یہودی عالم اشیاء بہت بڑا مشہور ہے نا دا عالم اشیاء فنحاس نامی عالم ہے اے بیٹھے ہوئے نے میرے ابو بکر آندے نے او یہودیوں اللہ تے ایمان لے آؤنا اللہ نو رب مان لونا یہ اگو آندہ ہے اوہ ابو بکر اس رب دیاں دعوتاں دینا پیائیں جڑا رب فقیر ہے جڑا رب فقیر اسی غنیاں اور رب فقیر اسی غنیاں اللہ اللہ میرے ابو بکر دی غیرت نو جوش آ گیا ابو بکر نے ماریا تھپڑ انو زوردار تھپڑ مار چھڑیا نا اللہ اکبر اللہ جدو انو تھپڑ ماریا نا ویرا ذرا دھیان کردہ جائینا میرے ابو بکر نے تھپڑ ماریا اے میرے پاک نبی دی عدالت دے اندر کیس لے کہ آگے نے اندر سونیا سانو انصاف دعا دیو نام اللہ دے نبی جی سانو انصاف دعا دیو نام کائنات ماشاءاللہ ہون دیکھو نا سپیکر سیدھا ہو گیا تو ہون پاویں تانوں میں فجر تک بٹھائی رکھاں اگے تسی مینوں چلن نہیں سی دیندے ہن اللہ دی رحمت نال کام چلن لگا اللہ اکبر اللہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں تھپڑ ماریا اے میرے پاک نبی دی عدالت دے اندر کیس لے کے آ گئے اور ویرا کوٹ رادا کشن والیاں دوستاں ہن ذرا دھیان کریں میرے نبی دی عدالت بڑی سچی ہیں حضرت دی عدالت دے اندر انصاف ملدا ہے صحیح بخاری سن لیں ایک بی بی منو مخزوم قبیلے دی انہیں چوری کر نہیں نا لوگ جناب اس بی بی دا کیس میرے پاک نبی کل ٹر گیا ان دا ہاتھ کٹیا جانا ان دے خاندان دے لوگ آندے نے اسامہ تیرے نال اللہ دے نبی نو بڑا پیار اسامہ کون ہے حضرت زید دا بیٹا اللہ دے نبی نو زید نال بڑا پیار میرے منہ نبی دا منہ بولیا بیٹا حضرت زید نال بھی پیار حضرت نو زید دے بیٹے اسامہ نال بھی پیار اسامہ سفارشاں لے کے آ گیا حضرت اسامہ نے سونیا اس بی بی دا ہاتھ نہ کٹو اللہ دے نبی جی دیت لے لو قصاص نہ لو حضرت دیت لے لو آپ فرماندے نے اسامہ مینوں تیرے پیار بڑا ہے محبتاں بڑیاں نے پر میرے اسامہ گل سن لے یہ مسئلہ میں دے لو ان فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم صحیح بخاری تینوں سناندا پیا لو ان فاطمہ بنت محمد لا سارکت آپ فرماندے نے لکتا تو یادا خواہ اگر کم محمد دی بیٹی فاطمہ بھی کر دی تے محمد اپنی بیٹی فاطمہ دا بھی ہاتھ کٹ دین دے
اگر چوری محمد دی بیٹی فاطمہ نے کیتی ہوندی صلی اللہ علیہ وسلم میں اوندا بھی ہتھ کٹ دینا سی. تو بنو مخزوم قبیلے دی فاطمہ نامی عورت دا کیس لے کے اللہ دی قسم اس عدالت چوں انصاف ملتا ہے. یوتی آ کے بیٹھے ہوئے نے آندے نے سونے تیرے ابو بکر نے ساڈے عالم نو تھپڑ مار چھڑے نے. آپ فرماندے نے ابو بکر تھپڑ ماریا ہے. حضرت ابو بکر آندے نے جی سونے میں تھپڑ ماریا ہے. ابو بکر گل کی سی؟ حضرت ابو بکر گل سنا دیندے نے. آندے نے سونے انہیں اللہ نو فقیر آکھیا ہے, اللہ دیاں گستاخیاں کیتیاں نے, میں تھپڑ کڈ مارے نے. آپ فرماندے نے دسو یوتی پیراں تے مکر جاندے نے. حضرت اسی انج دی گل ہی کوئی نہیں کیتی. اللہ دے نبی جی ساڈی جرت ہی کیویں ہو سکدی ہے؟ ابو بکر نو آکھو گواہ پیش کرے. حضرت ابو بکر نو میرے نبی آندے نے ابو بکر گواہ لیا. ابو بکر کو گواہ کوئی نہیں. اللہ دے نبی فرماندے نے او میرا پیارا ابو بکر یا گواہ لے آیا یا تھپڑ کھان لئی تیار ہو جانا. میرے ابو بکر نے آسماناں والے ویکھ لیا نا. اللہ سونے تیرا ابو بکر سچا ہے. اللہ اکبر اللہ. اور ویرا ذرا دھیان کرتا جائی نا. کئیاں نو گوائیاں دیاں لوڑاں پین, اللہ بچیاں کولوں گوائیاں دعا دیندے نے. سن لینا نبی یوسف نو گواہ دیاں لوڑاں پہ گئیاں نا. بی بی زلیخا نے عذاب لا چھڑے نا. اللہ دا قرآن نقشے کھچ دیں شاہد من اہل خواب امکان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین. وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ. فَلَمَّا رَأَى قَمِيصَهُ قُدَّ من دبر قال انه من كيدكن ان كيدكن عظیم. اللہ دا قرآن آندا ہے جناب یوسف انج کھڑے نے, بی بی زلیخا کھڑی ہے. آندی عزیز مصر جڑا تیرے گھر دی عزت نو ہاتھ پائے ان دی سزا بڑی سخت ہونی چاہیے. نبی یوسف آندے نے یہ سارا کام میں نہیں کیتا ہے. اللہ دا قرآن آندا ہے ایک دودھ پیندے بچے نے گوائیاں دے چھڑیاں نا. قمیض چیک کر لو, اگر اگوں پھٹی ہے بی بی سچی ہے, اگر پچھوں پھٹی ہے تے بی بی جھوٹھی ہے تے یوسف سچا. قمیض چیک کیتی جاندی ہے, قمیض پچھوں پھٹی ہے نام اللہ اللہ. تے عزیز مصر اپنی بیوی زلیخا نو کہنا سی تو غلط ہے. اور ساریاں بیبیاں کو ہاتھ رکھ دیں. آندہ انہو من کیدکن ان کیدکن عظیم. نی بیبیو اے تواڈیاں ہی جالاں نے. تے یوسف نو آندا یوسف عارضن ھذا واستغفری لذنبکی انکی کنتی من الخاطئین. او یوسف جاندی کر اس گل تے مٹی پا دے. اپنی بیوی نو آندا تو گناہ کیتا, غلطیاں دی معافی مانگ. اللہ اکبر اللہ. ویرام ایتھے گواہ دیاں لوڑاں پیاں. اللہ نے دودھ پیندے بچے کولوں گوائیاں دعا چھڑیاں. صحیح بخاری سن لے. اللہ دے ایک ولی جریج نماز پڑھی جاندا ہے, ماں کی آوازاں مار دیے وے جریج بیٹے میری گل سن لے. جریج اپنی ماں دی گل نہیں سندا, نفل ہی پڑھی جاندا ہے. صحیح بخاری تینوں سنا رہا. ایک دن دو دن
تین دن ہوئی گل ہوئی ماں دی بیٹا جریج جے تو نفل ہی پڑھی جانا ہے ماں دی گل سندا نہیں ہن تینوں نی دیر موت نہ ہے جنی دیر ذلت دا منہ نہ ویکھ لویں اوے ہے اللہ دا ولی سی پر ماں دی بد دعا لگ گئی اسی تے ماں پیو سمجھتے کچھ نہیں نا اوے ماں پہ آپ دی عزت کریا کر خدمت کریا کر وڈیرے نہیں انہاں دی خدمت کریا کر جے دنیا تو ٹر گن رب ارحمہما کما ربیانی صغیرا تے پھر انہاں واسطے بخشش دیاں دعاواں کریا کر تے جے ماں باپ کو نہیں ویرا انہاں واسطے دعاواں کریا کر اللہ اکبر اللہ جریج اللہ دا ولی ہے لوکاں نے مارنا شروع کر چھڑیا حجرہ ٹا چھڑیا نا چوک دے اندر لے آئے نا آندے نے جریج اللہ دا ولی بنیا پھرنا آکی کم کی تئی آکی نیر مارے آ بی بیاں دیئے بچہ تیرا آندہ ذرا ٹھہر جاؤں اسے ٹائم دگانا پڑھ دیں وضو کر کے دگانا پڑھ لیں دیں بچے دے سر تے ہاتھ رکھ دیں پیٹ اندر چوکا مار دیں اور بچہ بول کے دس تیرا بابا کون ہے اے دودھ پیندہ بچہ بول کے آندہ لوگو تسی جریج نو ایوی ماری جاندے ہو میرا تے پیو بکریاں دا چروا ہے تسی انو ایوی ماری ماں مارا مار دے پیو آندے نے جریج اسی تینوں سونے دا اجرا بنا دینے آندہ سونے دی لوڑی کوئی نہیں اوہ دا ہی بنا دیو پر مینوں سمجھ آ گئی ہے تے اللہ دا بیلی سا پر ماں دی گل نہیں منی ذلت دا منہ ویکھنا بہ گیا ہے نا بھائی جان ماں باپ دی عزت خدمت کریا کر ایتھے بھی اللہ نے چھوٹے دودھ پیندے بچے کو گوائیاں دوائیاں حافظ ابن حجر نے نا فتح الباری 11 بچیاں دا تذکرہ کیتا ہے جڑے دودھ پیندے بولے نے اللہ اکبر اللہ بات دور نہ چلی جائیں ایتھے انہوں اللہ دے نبی دا صحابی صدیق نو گواہی دی لوڑ پئی اللہ دے نبی فرماندے نے صدیق او میرا پیارا ابو بکر یار یا گواہ پیش کر یا تھپڑ کھانی تیار ہو جا جبریل نے دوڑا لا چھڑیاں نا میرے نبی دے کول آگے وہی لے کے آئے لقد سمی اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق اللہ دے نبی کل گوائیاں اللہ نے آپ پہ چھڑیاں سونے ابو بکر سچا ہے ابو بکر سچا ہے میں گوائیاں دینا یہودیاں بےایمانہ نے گل کیتی سی اللہ دی قسم ابو بکر میرا ہوئی جندیاں گوائیاں شوال رب نے دے چھڑیاں نام صحیح مسلم تینوں سناواں تے بات ختم کراں اللہ دے نبی انج بیٹھے ہوئے نے نا ایک دن آپ فرماندے نے میرے صحابیو من آتانا منکم اليوم مسکینا اج تواڈے جو مسکین نو کھانا کنے کھوایا ہے کیوں جی مسکین نو کھانا کھوانا نیکی دا کام ہے کہ نہیں ماں نہ دسو نیکی دا کام ہے ابو ہریرہ دا ایک دن مینوں بڑی بھوک لگی پئی مدینے دیاں گلیاں چ منہ دا پیا ہونا لوگ سمجھدے نے کہ ابو ہریرہ نوں دورے پیندے نے پر اللہ دی قسم مینوں دورے دورے کوئی نہیں پیندے بھوکاں لگیاں ہوندیاں مدینے دیاں گلیاں چ پیا ایک دن ابو بکر آئے میں کہ حضرت نے آیتاں دا معنی تے دسیا جی وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا کی معنی اللہ والے لوگوں اللہ واسطے کھانا کھوان دینے مسکیناں تے یتیماں تے قیدیاں نوں اللہ دی رضا
मां वास्ते खाना खवांदे ने। अबू बकर ने माना दसिया टुर पे। हजरत उमर आ गए। मैं क्या हजरत नातां दा माना दसिया जे, माना दसिया टुर पे। अल्लाह दे नबी आ गए ना। मैं क्या सुनिया ए नातां दा जरा माना ते दसिया जे। आप फरमांदे ने बुरैरा किहड़ियां तां? मैं इहो ही आयतां पढ़ देना। वयुतिमून ताम अला हुब्बिही मिस्कीना व यतीमा व असीरा। अल्लाह दे नबी नूं पता सी अबू हुरैरा नूं आयतां दा माना ते पहले ही आंदा है। हजरत ने बाहों मैनूं फड़ लिया, मस्जिद नबी अंदर आ गए। नौ मेरे नबी दियां बीवियां, नौ मेरे नबी दे हुजरे ने। आप फरमांदे ने नबी दियों बीवियो अबू हुरैरा भुखा है, इहदे खाण लई कोई चीज़ दे भेज दिओ ना। नौवां घरां दे अंदर पता कीता जांदा है, दसिया जांदा सोनिया नौवां घरां अंदर ही खाना मौजूद कोई नहीं जे। अल्लाह एक घराना कहंदा मेरे तेरे पीरो मुर्शद मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा घराना। आप फरमांदे ने बुरैरा तू कल्ला भुखा नहीं, नबी दियां बीवियां भी भुखियां। जा सीरत नबी शिबली नुमानी पढ़, मुस्नद अहमद नसाई दे अंदर मौजूद है। एक बंदे ने दुध दा प्याला लिया, मेरे मुस्तफा दे कोल आ गया। आंदा सोनिया आ दुध दा तोहफा ते कबूल करया जे। मेरे नबी ने तकिए दा तोहफा रद्द नहीं कीता, खुशबू वाला तोहफा कदी रद्द नहीं कीता। अल्लाह दे नबी ने दुध दा तोहफा कदी रद्द नहीं कीता। आपने प्याला फड़ लिया। आप फरमांदे ने बुरैरा हुण इंज कर जेड़े 72 तलबा पढ़दे ने उन्हां नूं बुला के ते लियाना। अबू हुरैरा मैं 72 तलबा नूं बुला लियाना। अल्लाह दे नबी दे सामने बह जांदे ने। भुख मैनू लगी है, सोना नबी आंदा इन्हां नूं पियाना शुरू कर दे। उथे ताज सी नाम अल्लाह अल्लाह फरमांदे ने मैं पिलाना शुरू कर देना। एक ने पीता, दूजे ने पीता, तीजे चौथे पांचवें छठे ने पीता। अबू हुरैरा आंदा लोगो 72 दे 72 पी गए, दुध दा प्याला उवें दा उवें मौजूद है। आप फरमांदे ने बुरैरा तू पी ले, मैं पीता। आप फरमांदे ने फिर पी, फिर पीता, फिर पी, फिर पीता। मैं क्या सोने बस हो गई है। अल्लाह दे नबी ने और वीरा जरा ध्यान करे ना, मेरे नबी ने जिथे 73 ने मुँह रख के पीता सी उथे मुँह रख के तेरे मेरे पीरो मुर्शद मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पींदे पे नी। अल्लाह अल्लाह। आप फरमांदे ने मस्कीन अज खाना किने खवाया? हजरत मैं खवा के आया। अबू बकर आंदे ने सोनिया मैं खवा के आया। आप फरमांदे ने अज रोज़ा किने रखिया? अबू बकर आंदे ने सोनिया रोज़ा भी मैं रख के आया। ये नफली रोज़ा है वीरा, नफली रोज़ा जड़ा बंदा एक रख लेंदा है अल्लाह पाक 70 साल दियां धूरियां जिन्नी जहन्नम को आज़ादी दे देंदे ने। अल्लाह अल्लाह। आप फरमांदे ने अज ये दसो जनाजा किन्ने पढ़िया? और वीरा मुसलमान भरा दा जनाजा पढ़िया अल्लाह एक किरात दा सवाब दे देंदे ने। जड़ा बंदा कब्रिस्तान जाए आप फरमांदे ने अल्लाह पाक 2 किरात दा सवाब देंदे ने। 2 किरात दा मतलब है जे तू जनाजा पढ़ के कब्रिस्तान गया है अल्लाह तेनू 2 उहद पहाड़ा जिन्ना ही सवाब बता फरमा देंदे ने। 3 काम हो गए। आप फरमाते ने मन्नादा मिनकुमुल यौम मरीज़न। अज मरीज़ दियां यादां किने कीतियां ने? अज बीमार पुरशियां किने कीतियां ने? जे तू मालदार है उनदा ते हाल बड़ा पुछना है। जे माड़ा भैन भरा है उन्होंने पुछदा ही कोई नहीं, माड़ा चाचा है उन्होंने पुछदा ही कोई नहीं। वीर अपने माड़ियां नूं भी पुछया कर, माड़ा बीमार पै जाए। आप फरमांदे ने जेड़ा मरीज़ नूं सुबह इयादत करदा है शाम तक 70,000 फरिश्ता उनके हक अंदर दुआवां करदा है। जड़ा बंदा शामी मरीज दियां यादां कर लेंदा है सुबह तक आ फरमांदे ने 70,000 फरिश्ता उनके हक अंदर दुआवां ही करी जांदा है। कम किन्ने हो गए हुण? 4।
مسکین نو کھانا کھوانا، یاد کر لو بس اج دے، مسکین نو کھانا کھوانا، مریض دی عیادت کرنا، جنازہ پڑھنا تے روزہ رکھنا۔ کیوں جی 4 کام؟ کوئی دس سکتا کہڑے کام نے 4؟ کیوں جی علماء نو چھڈ کے 4 کام کہڑے نے؟ کوئی بندہ دسے۔ مسکین نو کھانا کھوانا، جنازہ 2-4 دن رل کے پورے کر دیو پورے تو کرو یار، ہوں 3 ہو گیا، یہ بھی 3 ہی ہے جی۔ تیمارداری کرنا، 4 کام ہو گئے ماشاءاللہ، یہ سنن دا فائدہ ہونا چاہیے۔ 4 کام صحیح مسلم تینوں سناندا پیا، آندے نے جڑا بندہ ہے 4 کام کر لیندا ہے، اور میرے صحابیو جڑا کام کر یہ 4 کام کر لیندا ہے، اللہ نے ان دے بدلے اندر جنت ہی رکھ چھڑی ہے نا۔ اور میں قربان جاواں ویرا کون؟ ابو بکر صدیق، والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ اللہ اکبر، اللہ کر یار صدیق تیاری، ساڈی عزلتوں ہے یاری۔ ہوں گل مکن لگی ہے، ٹائم انشاءاللہ پورا ہو گیا، 2 منٹ ہوتے ہوئے نے، بس گل مکان لگے۔ کر یار صدیق تیاری، ساڈی عزلتوں ہے یاری، کر یار صدیق تیاری، ساڈی عزلتوں ہے یاری، ساڈی عزلتوں ہے یاری۔ میری حاضر آقا جانے، جند جان کرا قربان، میرے واس نہیں انکاری، ساڈی عزلتوں ہے، ساڈی عزلتوں ہے یاری۔ کیوں سوج کے نے پیر تیرے ہن کس لیے کندے میرے، تیری بن جاواں میں اسواری، ساڈی عزلتوں ہے یاری۔ تیرا پار صدیق اٹھاوے، تینوں کوئی نہیں تکلیف آوے، تیرا پار صدیق اٹھاوے، تینوں کوئی نہیں تکلیف آوے۔ ذرا ٹھہر وجہ سرکارے، پہلے صاف کرے ساغارے، مینوں جا جناب دی پیاری، ساڈی عزلتوں ہے یاری، ساڈی عزلتوں ہے یاری۔ ڈنگ کھاوے زہر پچاوے، پر پیر نہ سوراخ تو چاوے، ہے نیند حضور تے تاری، ساڈی عزلتوں ہے یاری۔ ہر مشکل سر تے چاواں، میں لگیاں توڑ نبھاواں۔ کیوں جی نبھائیاں نے کہ نہیں؟ پھر ہر مشکل سر تے چاواں، میں لگیاں توڑ نبھاواں، ہے صدقے لکھ لکھ واری، ساڈی عزلتوں ہے یاری۔ 3 راتاں غار دا منظر، میری گود نبی دا بستر، 3 راتاں غار دا منظر، میری گود نبی دا بستر، نہ پل سائیں عمرہ ساری، ساڈی عزلتوں ہے یاری۔ کون کون؟ الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ مالک کو دعا ہے، او صدیق اکبر رضی اللہ جنہ ساری زندگی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے نال وفا کر کے وکھائیے، نبوت تو پہلے دا بھی یار، نبوت تو بعد والا بھی یار، میرے مصطفیٰ دے نال قدم قدم تے چل کے وکھایا ہے۔ اور ایک دن نہ نبی پاک علیہ السلام جدو ہجرت دے سفر تے ادوں بھی کدی ابو بکر سجے کدی کھبے، کدی سجے کدی کھبے، کدی اگے ویکھے کدی پیچھے ویکھے۔ آپ فرماندے نے ابو بکر خیر ہے؟ فرماندے نے سونے جے میں گیا نا تے میں تے کلا، پر جو تسی جاندے ہو تے پوری امت دا ہی نقصان ہوتا ہے۔ رستے دے اندر کسی نے پوچھا ابو بکر تیرے نال کون؟ تے پتہ کیا آندے نے؟ رجل یہدی الی السبیل،
ਇਹ ਉਹ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਰਸਤਾ ਵਿਖਾਉਂਦਾ ਪਿਆ ਵੇ। ਉਹਨੇ ਸਮਝਿਆ ਕਿ ਉਹ ਰਸਤਾ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹਨੂੰ ਸੜਕ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਰਾਹ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ। ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਪਤਾ ਕੀ ਮੁਰਾਦ ਲੈ ਰਹੇ ਸਨ ਕਿ ਇਹ ਮੈਨੂੰ ਜन्नत ਦੀ ਸ਼ਾਹਰਾਹ, ਜन्नत ਦੀ ਮੋਟਰਵੇ ਤੇ ਚਲਾਉਂਦੇ ਪਏ ਨੇ। जन्नत ਦੀ ਮੋਟਰਵੇ ਤੇ ਅਗਰ ਚਲਾ ਸਕਦਾ ਤੇ ਆਮਨਾ ਦਾ ਲਾਲ ਮੁਹੰਮਦ ਹੀ ਚਲਾ ਸਕਦਾ ਹੈ सल्लल्लाहु अलैहि वसल्लम। ਉਹ ਸਹਾਬਾ जिन्हां जाना निछावर कीतियां, अपनियां जिंदगियां वकफ कर छड़ियां। अल्लाह उन्हां सहाबा जैसी जिंदगी सानू भी बनाने की तौफीक अता फरमाए। मैं लफ्ज़ां दे उत्ते इक्तिफा करना और फिर शुक्रिया अदा करना अज दी इस मस्जिद की इंतजामिया का, इत्थों की जमात का, मौलाना अजीज़ुर रहमान साहब, डॉक्टर अनस साहब और दीगर इन्हां दे रुफाका अहबाब जमात और मोहतरम प्यारे भाई मियाँ लतीफ़ साहब सदर अहले हदीस यूथ फॉर कोट राधा किशन और दीगर रुफाका अहबाब जमात का जिन्हां दी कावश और मेहनत दे नाल अज दा ये प्रोग्राम शान सदीक अकबर रज़ी अल्लाह ताला मुख्तसर वक़्त के अंदर कोशिश की कि जामे बातें हो जान। इनू मुख्तसर वक़्त नूं असीं कीमती बनाने की कोशिश की। अल्लाह को दुआ है ये लगियां कड़ियां अल्लाह कबूल फरमा के तुहाडे मेरे लिए निजात का जरिया बना के साडे लिए जन्नत जान का सबब बना दे। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। हाजी बीबुल्ला साहब मोहतरम इन्हां दे भाई अजीज़ुर रहमान साहब, इन्हां दे वालिद भाई अजीज़ुर रहमान साहब दे वालिद साहब हाजी हबीबुल्ला साहब वो भी वफात पा गए ने और मियाँ शरीफ साहब जिहड़े ने वो भी वफात पा गए ने। ये दो खसूसी नाम दसे और दीगर जिहड़े होर भी मोमन मर्द मोमना औरतां जिहड़े चले गए ने उन्हां वास्ते जिहड़े उलामा पिछले दिनों जब वफात पाई है, अब्दुर्रहमान मक्की साहब, मौलाना अब्दुल अजीज़ अलवी साहब और इस तरह मौलाना ताउल्ला साजिद साहब बहुत बड़े शेख सन, इब्ने माजा दी शरह लिखी उन्होंने, होर दीगर जिहड़े उलामा गए ने सब वास्ते दुआ फरमाओ। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन या रब्बे लकल हम्दु कमा यंबगी लिजलालि वजहिका वलि अज़ीम सुल्तानिक। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम वाला इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन वाला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम वाला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता अयुन वजअलना लिलमुत्तक़ीना इमामा। अल्लाहुम्मा अश्फ़ि मरज़ाना व मरज़ल मुस्लिमीन अज़हिबिल बास रब्बन नास वश्फ़ि अंता शाफ़ी ला शिफ़ा इल्ला शिफ़ाउका शिफ़ा ला युग़ादिरु सक़मा। अल्लाह जी जितने बीमार ने सब नूं सेहतां तंदरुस्तियां अता फरमा। सदा दे बीमार ने सदा दे मरीज़ ने मेरे अल्लाह शिफाए कामला अजलाता फरमा। अल्लाह सोनिया घरां दे अंदर बीमार अस्पतालों दे अंदर बीमार कईयां दियां दरखास्तां आईयां ने फोन दे उत्ते कई दोस्तां ने आखे अल्लाह सब नूं शिफाए कामला अजलाता फरमा। ए मेरे अल्लाह जिहड़े परेशान ने उन्हां दियां परेशानियां दूर फरमा, दुखियां दे दुख दूर फरमा, दुखियां दे दुखां नूं सुखां अंदर तब्दील फरमा। अल्लाह जी जिहड़े दुनिया तो टुर गए ने अल्लाह उन्होंने माफ़ करके जन्नतुल फिरदौस दे दाखिले अता फरमा। मेरे अल्लाह जी हबीबुल्ला साहब इस तरह ये दूसरे भाई जिहड़े उन्होंने आखे ने अल्लाह इन्हां दियां भी मगफरतां फरमा, कबरां मुनव्वर फरमा, दरजात बुलंद फरमा। मेरे अल्लाह जितने मोमन मर्द मोमन औरतां साढ़े जितने उलामा दुनिया तो इन्हां दिनां च गए ने अल्लाह सब नूं मुआफ़ करके जन्नतुल फिरदौस दे दाखले अता फरमा। ये मेरे अल्लाह सानू सारे अज़ाबे कबर कोलों महफूज फरमा, अज़ाबे जहन्नम कोलों महफूज फरमा। अल्लाह कुर्बे क़यामत दियां हौल लाकियां ते फितनियां कोलों महफूज फरमा। मौला करीम दज्जाल दियां फितनियां कोलों महफूज फरमा। अल्लाह क़यामत वाले दिन अपने सोने नबी दे हत्थों दे कौसर दा पानी अता फरमा। सोने नबी दी शिफा दा हकदार बना। अल्लाह उस दिन अपने रश दा साया नसीब फरमा।
اللہ اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرما جڑے بھائی محنتاں کوشاں کاوشاں کر رہے ہیں انہاں دیاں محنتاں کاوشاں کوشاں قبول و منظور فرما امام صاحب خطیب صاحب مولانا عزیز الرحمان صاحب دی کو رفقائے احباب جماعت انتظامیہ اللہ سب تے اپنی خاص رحمتاں فرما اللہ تیرے گناہگار بندیاں نے ہاتھ چکے نے اللہ اپنی رحمت نال معاف فرما بھائی یعقوب صاحب ایک باری قائم تے ریکارڈنگ واسطے پہنچے نے اللہ پاک انہاں دے مال اندر برکتاں فرما مولا کریم تیرے کمزور عاجز مسکین بندیاں نے ہاتھ چکے نے اللہ اپنی رحمت نال معاف فرما سونے ربا اپنی رحمت نال معاف فرما مالکا سونے اپنی رحمت نال معاف فرما اللہ تیرے فقیر بندے تیرے درد منگتے بندے تیرے درد منگتے تے فقیران نے چولیاں پلائیاں نے اللہ جڑا جڑا دل دے اندر نے خواہش لے کے بیٹھا اللہ پوریاں فرما میرے اللہ پوریاں فرما مولا کریم تیرے گناہگار بندیاں نے ہاتھ چکے نے اللہ اپنی رحمت نال معاف فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین